آقا علیہ السلام نے کعبے کو فتح فرمایا. آقا لجپال کریم سید غلام بھی رلے کعبے کو آپ نے فتح فرمایا. مکہ فتح ہویا. سونے نبی علیہ السلام سہن کعبہ جی تشریف گھن گئے. آپ نے طواف شروع فرمایا. سونے نبی سید غلام میں بھی رلے طواف شروع کیتا ہے. سجنوں کوئی بندہ کئی امیر دے رلے ٹرے ان دی دھاج نہیں ماندی. کوئی وزیر دے رلے ٹرے ان دی زٹک زان نہیں ماندی. کوئی مشیر دے رلے ٹرے آدھے میں قسمت دا بڑا لکیا تے انہاں دا بھی کوئی شان ہے. کڑے غیب جا خبران دیون والے نبی حاضر نبی ناظر نبی جنت دی خوش خبری دیون والے نبی دوزخ تو ڈراون والے نبی داعی اللہ نبی. سجنوں اللہ دا قرآن میرے آقا علیہ السلام دا شان. اللہ سننے فرمایا یا امیر دے رلے ڈرے دھاج نہیں ماندی. مشیر دے رلے ڈرے زٹک زان نہیں ماندی. انہاں دا بھی کوئی شان ہے جے سراج منیر نبی دے رلے. آج کوئی کئی بزرگ دے کٹھے طواف کر رہے آدھے میں قسمت دا لگیاں خوش قسمت بندہ جائے پیر مہر علی دے کٹھے طواف کیتا. کئی حضرت قبلہ عالم سید کٹھے طواف کیتا. کئی نظام الدین دے کٹھے طواف کیتا. کئی میرے مرشد مخدوم جہانیاں جہاں گشت علیہ رحمت دے کٹھے طواف کیتا. کئی فرید الدین دے کٹھے طواف کیتا. کئی قطب الدین دے کٹھے طواف کیتا. کئی معین الدین دے کٹھے طواف کیتا. کہیں داتا علی حج ویری دے کٹھے طواف کیتا. کہیں غوث جلی دے کٹھے طواف کہیں امام اعظم دے کٹھے طواف کیتا. کہیں بیمار کرب و بلا دے کٹھے طواف کیتا. قربان ونیا سوڑے نبی سید غلام دے اتو جنہیں کعبے دا طواف بھی کرے دیہاں تے کعبے دے کعبے سیدہ زہرا دے باب دا دیدار بھی کرے دیہاں. اللہ سے تمام کو اپنے گھر دا طواف نصیب فرماوے. اللہ اپنا گھر بھی دکھا لے تو یار دا در بھی دکھا لے. آنکھو جا آمین. طواف کریں دیں
ظہر دی نماز دا ٹائم داخل ہو گیا. میرے آقا علیہ السلام نے فرمایا اے بلال عرض کی جی محبوب ذوالجلال کیا حکم ہے؟ میرے آقا والضحیٰ دے چہرے والے نبی واللیل دے غرفے والے نبی طٰہٰ دی پیشانی والے نبی لعمرک دی حیاتی والے نبی وکیل ہی دی گفتگو والے نبی یاسین قرآن سن کے دل دھر دے راجہ کیا کو سبحان اللہ.